جی گھمن صاحب، اسیں تہاڈے نہایت ہی شکر گزار ہاں کہ تسیں ساڈے علاقے چ اینا سفر کر کے تے تسیں دوستاں نوں ملن واسطے آئے ہو۔ جزاک اللہ۔ ایہہ اک نواں کم اسیں ویکھیا۔ جی۔ مولویاں دی قدر پنڈاں چ جدوں کتے تقریر کرن آؤندے نیں، بڑی سنی۔ جی، جی، جی۔ فیر کسے پنڈ کسے گلوکار آؤنا، ہاں، اوتھے وی چار جی اکٹھے ہو جاندے نیں۔ جی، جی، جی۔ لیکن پنجابی دی گل کرن والا بندہ اوہ اینے جی اکٹھے کر لوے۔ جی، جی، جی۔ ایہہ رواج ماشاءاللہ ساڈے پنجاب دے وچ ایہہ کیہنے پایا؟ جی، جی۔ ایہہ اویس گھمن سیالکوٹی نوں ایہہ سہرا جاندا، جزاک اللہ، جیہنے لوکاں نوں ایہہ گل دسی کہ یار گل دی وی قدر کرو۔ مہربانی، مہربانی۔ تے ماشاءاللہ تسیں پہلے بندے جے، انجم سرویا صاحب نال میرا رابطہ ہوندا رہندا۔ جی، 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 جی۔ میں اک گرو بابا دے نام توں اک پیج بنایا، میں وی تہاڈے طرح کو تہاڈے پیراں دی مٹی سنگھی سنگھی آ تے ماڑی موٹی گل کر لئی دی۔ اللہ سلامت رکھے۔ گل میں ایہہ کرنا کہ تسیں ایہہ بہت وڈا کم ساڈے واسطے کیتا، جیہڑا تسیں سانوں ایہہ دسیا، جی، جی، کہ یار پنجابی بولو، کدھر ترے جانے آ۔ واہ، واہ، واہ۔ میرے کجھ دوست جاندے نیں، میں نا فٹ بال دی مینوں بڑی دلچسپی، میں فٹ بال دی کمنٹری کردا ساں۔ ٹھیک ہے۔ اوتھے میں اردو بولدا۔ ٹھیک۔ میں انگلش نوں ہتھ مارن مارن کردا سی پیا۔ جی، جی، جی۔ فیر مینوں ٹکرے تہاڈے طرح دے بھرا۔ واہ، واہ۔ اوہناں آکھیا، "یار، پچھے مڑو، کدھر جان ڈئے ہو؟" واہ، واہ۔ مینوں اوہناں اک دو دفعہ کہیا، میں آکھیا بئی پنجابی بولاں گا جتھے مرضی سد لوو، نہیں تے آپاں نہیں جے جاندے۔ جیوندے رہو، جیوندے رہو۔ ایہہ ماشاءاللہ تہانوں میں خراج تحسین پیش کردا۔ جزاک اللہ۔ بہت وڈا کم پاکستان دے وچ پنجابی نوں مان دینا، جی، جی، اور پنجابی دی گل نوں مان دینا۔ جی، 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 جی۔ موسیقی نوں بڑا مان دتا عالم لوہار صاحب نے۔ انجے گل۔ پنجابی دی گل نوں مان دین والی سب توں پہلی شخصیت میں تہانوں سمجھدا۔ جزاک اللہ۔ اگوں ماشاءاللہ اج اسیں تہاڈے مطلب ایہہ اک لائن نوں لے کے ترے ہاں۔ مہربانی۔ تے دعا کریو بئی اسیں وی انشاءاللہ ماڑا موٹا اپنے علاقے چ گل گل اللہ بڑا کامیاب کرے گا تہانوں، اللہ پاک دی ذات تہانوں مزید عزتاں دے۔ پنجابی دے حوالے نال میں اک گل کرنا چاہواں گا، جیہڑی میں آپ ہی اک شعر لکھیا ہویا۔ جی۔ جیہڑا میرے پیج دے اتے سامنے لگا ہویا۔ ماشاءاللہ۔ پنجابی بولن آلے آں، پنجابی نوں ہی پالاں گے۔ واہ واہ۔ پنجابی بولن آلے آں، پنجابی نوں ہی پالاں گے۔ بجھدے ہوئے دیوے نال ہی سارے دیوے بالاں گے۔ واہ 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 واہ۔ اردو تے انگریزی بھاویں ساڈی ایہہ مجبوری اے۔ اردو تے انگریزی بھاویں ساڈی ایہہ مجبوری اے، پر ماں بولی نوں اپنے ہتھ نال ایداں نہیں اسیں گالاں گے۔ واہ واہ۔ پنجابی بولن آلے آں، پنجابی نوں ہی پالاں گے۔ کیا بات۔ بجھدے ہوئے دیوے نال ہی سارے دیوے بالاں گے۔ واہ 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 واہ۔ انشاءاللہ۔ کیا بات، ویری گڈ۔ پروفیسر سیف علی چیمہ نام ہے۔ گورنمنٹ ایسوسی ایٹ کالج ڈاہرانوالے دے وچ میں اکنامکس پڑھانا واں تے پنجابی وچار دے ناں توں اک پیج تے یوٹیوب چینل چلا رہیا واں۔ ماشاءاللہ۔ تے سب توں پہلے تے میں اویس گھمن صاحب دا بہت زیادہ شکریہ ادا کرنا واں کہ اوہناں نے ساڈے کول وی ایتھے بہاول نگر پیر پایا تے اوہناں دی محبت، اور نال مینوں حیرانگی اس گل تے ہوئی ہے کہ اینی ہمت والا بندہ کہ موٹر سائیکل تے آئے نیں۔ تے ایہناں دناں دے وچ چولستان دے وچ لوک گڈی تے نہیں جاندے۔ جی، جی۔ تے ایہہ فزیکلی اس خطے چ بیٹھے نیں کہ جس توں پراں ٹبہ ہی ہے تے اس توں پراں انڈیا ہے۔ ٹھیک۔ تے ہن پنجابی ول آنے آں تے پنجابی دی اہمیت دا اندازہ اویس گھمن تے ناصر ڈھلوں دے چینل نوں ویکھ کے مینوں ہویا۔ واہ واہ۔ اور ایہہ تبدیلی اج توں 5 سال پہلے میرے چ آئی۔ مینوں الحمدللہ انگلش وی آندی، اردو وی آندی ہے۔ ماشاءاللہ۔ اج میرے تے تنقید وی ہوندی ہے کالج کہ بچیاں نوں پنجابی چ پڑھاندا ہے۔ جی، ٹھیک ہے۔ لیکن جیویں تہاڈی گل دنیا چ سنی جاندی ہے تے بڑی آسانی نال آہ ٹاک شوواں چ ویکھیا ہوئے گا، جی، جی۔ انگلش بولدے نیں، اردو بولدے نیں تے گل صحیح طرح سمجھ نہیں آندی۔ جی، جی۔ فیر جدوں ونڈ کرنی ہووے تے فیر پنجابی دا سہارا لیندے۔ بالکل لینا پیندا۔ تے ایسے طرح ہی بچیاں نوں پڑھاندیاں پڑھاندیاں جدوں اسیں پنجابی چ دسنے آں نا، اوہناں نوں گل دی ونڈ کرنے آں کہ پتر ایہہ ہوندی جے، ایہہ ہوندی جے، اکنامکس دی تعریف ایہہ جے۔ جی، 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 جی۔ کہ وسائل ساڈے تھوڑے نیں۔ جی، جی۔ تے ضرورتاں زیادہ نیں۔ جی، جی، جی۔ تے اوہناں نوں پنجابی چ فیر دس دئی دا۔ جی، جی۔ تے اسیں اس تہاڈی آواز تے تہاڈی گل تے لبیک کہندے ہوئے اپنے علاقے چ لگے ہوئے آں۔ ماشاءاللہ۔ کہ بھئی دنیا چ جنیاں وی قوماں نیں، جی، جی۔ اوہناں نے ترقی کیتی اپنی ماں بولی چ۔ واہ، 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 واہ۔ پنجابی پڑھاؤ، جی، جی۔ پنجابی بولو، ایتھے مان کرو۔ تسیں کیوں ڈردے ہو؟ کیوں فخر نہیں کردے؟ جی، جی، جی۔ تے تسیں رول ماڈل ہو نوجواناں واسطے۔ جزاک اللہ۔ اسیں تہاڈا ہی پیغام گانہہ پیش کرن ڈئے آں۔ شکریہ۔ تے ہن اج تہاڈیاں کوششاں، سارے جنے وی پنجابی ہیرو نیں، انجم سرویا صاحب، سارے تسیں لوکاں نوں اپنے مگر لا لیا۔ بس فیر فائنلی ایہی گل کراں گا کہ پنجابی دا مان ودھان لئی بہت شکریہ۔ بہت شکریہ جناب۔ ایہدے نال ہی اسیں تہاڈے کولوں اجازت لینے آں۔ میرے نال جناب شفیق کمبوہ صاحب، ایہناں دی مہمان نوازی دا بہت بہت شکریہ ادا کردیاں ہویاں اور اپنے سارے بھائیاں دے پیار نوں مدنظر رکھدیاں، دل تے نہیں کردا کہ ایتھوں جائیے، لیکن مسلسل ساڈے اگوں تن جگہ ساڈا ہور، اک جگہ ٹھہرنا ہے، فیر دوجی جگہ ٹھہرنا، نال نال تہانوں اگلیاں ویڈیو چ نظر آوے گا۔ سو ایہدے نال ہی تہاڈے کولوں اجازت لینے آں، شکریہ ادا کرنے آں جناب شفیق کمبوہ صاحب دا۔ اللہ پاک دی ذات میرے بزرگاں نوں، میرے صاحباں نوں، میرے سر دے اتے سلامت رکھے۔ ایہناں دے سائے دی بے بہا لوڑ اے۔ اللہ پاک دی ذات تہانوں ویکھن والیاں ساریاں نوں وی خوش رکھے۔ چڑھدے پنجاب چوں لے کے پوری دنیا دے وچ وسن والے پنجابی لور جتھے جتھے بہہ کے سانوں ویکھ رہے ہو، سن رہے ہو، جے ویڈیو تہانوں چنگی لگے، گل دل نوں لگی ہووے تے اگے شیئر لازمی کریو۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے، لو you, جزاک اللہ، اللہ حافظ۔